الف سے اللہ، میم سے محمد، خاشعہ مرشد طالب زکیم. محبت ایک چیز نال کیتی، صرف ولی دے کلام نال. ممی کالی میرے نین وی کالے، مینو کالڑا یار وکھی وی، کہتور پہاڑ دا سرما کالا جڑا اکھیاں وچ پوی وی. او ہو او جیویں او سائیں اے. میں ہوں سمینہ پیرزادہ، آپ مجھے دیکھیں گے ریوائن وتھ سمینہ پیرزادہ میں، صرف آن پی ٹی سی ایل سمارٹ ٹی وی.